اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ جی دوستو، تساں ویکھدے پئے یوٹیوب چینل پنجابی محبتاں، میں تہاڈا میزبان مدثر عباس بلوچ۔ ہک شعر جناب میرے استاد محترم جناب مہر اللہ دتہ ندیم نارا سیال صاحب دا کہ جیویں عامل کامل لکھدے آں، باقی سمجھیندن بھرم تویت اچ۔ انجے ہوندا اے مسئلہ زندگی دا، گھتے نہیں پیا فرق پریت اچ۔ کیوں جو سچیاں فرضاں دی ہوندی ونڈ نہیں نمک پلیت اچ۔ غیور نمازی مر ویندا اے، کتا ویکھے جدن مسیت اچ۔ کہ ہر پھل دی قسمت گجرے نہیں، ہر گجرے قسمت بانہہ نہیں، تے کدی دھپ آ ویندی اے پھلاں تے، سدا پھل تے راہندی چھاں نہیں۔ تے بندے کئی کئی پھلاں دی قدر کریندن، سارا قدر شناس جہاں نہیں۔ پھل سک وی ونجن تاں پھل سدویندن، پھل قطعاً وٹیندے ناں نہیں۔ کیڈے او باقسمت پھل ہوندن، جیہڑے چڑھدن ونج خنگائیں تے۔ نہ بنیا اے ہار نہ باہیں دا گجرا، کر شکر ندیم پناہیں تے۔ توئیں پھل نوں تائیں دربار تے رکھیا اے، بندے چم چم رکھن نگاہیں تے۔ تیرا مالی قدر شناس ندیم اے، نئیں رلیا گھٹیا جاہیں تے۔ جی دوستو، اج the clip اگر تہانوں اچھا لگا ہے تے ساڈے چینل نوں لائک کرو اور سبسکرائب کرو، دوستاں نوں شیئر کرو۔ والسلام۔